محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 0300617141 کہ جہاں سے مجھے کوئی نہ کوئی چہرہ اس کانفرنس میں نظر نہیں آ رہا، اور آج مجھے 2.5 سال پہلے جب میں نے یہ کہا تھا کہ خدا کے لیے تبلیغی جلسوں میں علماء کو مت روکو، تو کہا جاتا تھا کہ نہیں ہم روکیں گے۔ اور 2.5 سال پہلے میری حالانکہ یہ فیلڈ نہیں ہے، لیکن الحمدللہ میں نے جو سٹرگل شروع کی تھی، آج آپ لوگوں کے تعاون سے وقت نے یہ ثابت کیا ہے کہ اللہ کے فضل و کرم سے جو زندہ دل اور باضمیر علماء کرام ہمارے ساتھ چلتے ہیں، الحمدللہ جس جلسے میں بھی بلاتے ہیں وہ تشریف لاتے ہیں، اور لوگ روکنے کی کوششیں بھی کرتے ہیں، لیکن الحمدللہ آج کا یہ جو گلدستہ ہے سرائے شاہ فتح میں پوری تحصیل کا گلدستہ موجود ہے، اور آج یہ گلدستہ ثابت کر رہا ہے کہ اللہ کے فضل و کرم سے اہل حدیث جس طرح شرک کے خلاف آواز بلند کرتا ہے، جس طرح بدعت کے خلاف آواز بلند کرتا ہے، اس طرح شخصیت پرستی کو بھی گناہ عظیم سمجھتا ہے۔ اور آج آپ نے یہ ثابت کیا ہے کہ ہم شخصیت پرست نہیں ہیں، ہم قرآن و حدیث کے ماننے والے ہیں، شخصیت پرست اللہ کے فضل و کرم سے نہیں ہے۔ اب میں آپ کے سامنے مولانا امانت الرحمن عثمانی صاحب بھی الحمدللہ تشریف لا چکے ہیں، اور حافظ عبدالرؤف یزدانی صاحب بھی الحمدللہ تشریف لا چکے ہیں۔ میں مقامی علماء کرام سے معذرت کے ساتھ وقت کی نزاکت کو سمجھتے ہوئے، اور ہماری یہ کوشش ہوتی ہے کہ یہ جو کانفرنسیں ہوتی ہیں یہ 12-1 کے قریب ختم ہوں۔ صرف ایک کانفرنس منڈے کی بیریاں والی 27 اکتوبر کو الحمدللہ اسی ذوق اور اسی جذبے کے ساتھ 44ویں سالانہ اہل حدیث کانفرنس جو اس بار اللہ کے فضل و کرم سے ہم نے اس کا نام ڈویژنل اہل حدیث کانفرنس رکھا ہے، اور اللہ کے فضل و کرم سے پوری گجرانوالہ ڈویژن سے ہمارے قائدین، عمائدین اور علماء کرام انشاءاللہ وہاں پر تشریف لائیں گے، اور وہاں پر خصوصی خطاب فرمانے کے لیے تشریف لا رہے ہیں نامور دیوبند عالم دین علامہ احمد سعید ملتانی کے بیٹے جو مسلک اہل حدیث الحمدللہ قبول کر چکے ہیں، علامہ سیف اللہ خالد ملتانی صاحب انشاءاللہ وہ بھی تشریف لائیں گے، اور اسی طرح پاسبان فکر ظہیر علامہ احسان الہی ظہیر کی آواز علامہ طارق محمود یزدانی صاحب وہ بھی تشریف لائیں گے۔ شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب، مناظر اسلام حضرت مولانا عبداللہ نثار صاحب، اور میں آج سرائے شاہ فتح کی کانفرنس میں ایک اس نوجوان خطیب کا بھی تذکرہ کرنا چاہتا ہوں۔ آپ منڈے کی بیریاں کانفرنس میں انشاءاللہ دیکھیں گے کہ مسلک اہل حدیث کو اللہ تعالیٰ نے ایک اور ہیرا عطا کیا ہے، اور پھر منڈے کی بیریاں کانفرنس کی ایک یہ بھی روایت رہی ہے کہ اس پورے 2-3 اضلاع میں، ضلع ناروال میں اور ضلع سیالکوٹ میں اور ضلع گجرانوالہ میں، یہ 3-4 اضلاع میں اللہ کے فضل و کرم سے جو خطیب ایک بار منڈے کی بیریاں کانفرنس میں تقریر کرتا ہے وہ ناروال تک، ظفروال تک، شکرگڑھ تک لوگ اس کو بلاتے ہیں،
اور یہ ایک خطیبوں کا ایک تعارفی جلسہ بھی ہوتا ہے. اور اسی طرح، اور وہ خطیب کون ہے؟ حضرت مولانا وقاص احمد فاروقی صاحب لاہور سے تعلق رکھتے ہیں، اور اللہ کے فضل و کرم سے وہ بھی منڈے کی بیریاں کانفرنس میں خطاب فرمائیں گے. اور نشانی شیخ القرآن، پوتا شیخ القرآن حضرت مولانا نعیم الرحمن شیخو پوری صاحب، وہ بھی انشاءاللہ خطاب فرمائیں گے. اور ابو بکر صدیق معاویہ صاحب کا بھی خطاب ہوگا. اور پھر ایک اور، آپ یقین کریں کہ آپ ان کی تقریر سنیں گے تو آپ کو ایسے ہی لگے گا جیسے حبیب الرحمن یزدانی شہید رحمۃ اللہ علیہ تقریر کر رہے ہیں. مولانا عدیل احمد گرجاکی صاحب، میں آپ لوگوں کو اس لیے بتا رہا ہوں کہ نئے نئے خطبہ آپ سنیں، آپ دیکھیں کہ پورے پاکستان میں الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث عالمی کے اسٹیج سے کیسے کیسے نوجوان خطبہ کو، اور پھر مولانا حبیب الرحمن ضیاء صاحب، آج آپ نے ان کے ساتھ ایک عزم بھی کرنا ہے. آل پنجاب تحفظ ختم نبوت کانفرنس وہاڑی کے اندر، کچی منڈی گراؤنڈ وہاڑی میں 20 اکتوبر کو اللہ کے فضل و کرم سے مولانا حبیب الرحمن ضیاء صاحب کی قیادت میں کانفرنس ہو رہی ہے. انشاءاللہ آپ نے آج یہ بھی عزم کرنا ہے کہ ہم نے انشاءاللہ 20 اکتوبر کو وہاڑی میں بھی انشاءاللہ پہنچنا ہے. اب میں آپ کے سامنے بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں. تشریف لاتے ہیں فاضل نوجوان، واعظ شیریں بیان، پنجابی، اردو اور سرائکی کے عظیم خطیب حضرت مولانا حبیب الرحمن ضیاء صاحب. پیار کا اظہار کیجئے، جذبات کا اظہار کیجئے، رب کی توحید کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر. جتنا یار مجمع ہے آپ کا، اور آپ سے میری اکیلے کی آواز زیادہ ہے، آپ ذرا اپنے جذبات کا اظہار کیجئے. نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ. اور آج ہمارے کچھ جو مولانا عبد الرؤف یزدانی صاحب، عبد الرؤف یزدانی صاحب الحمدللہ تشریف لا رہے ہیں. مولانا عبد الرحمن یزدانی صاحب بھی. حضرات یار ایک بات، میرے بریلوی بھائی ظاہر ہے پورے ضلع میں ہم نے پھرنا بھی ہوتا ہے، بریلوی بھائی ہمیں جدھر جاتے ہیں کہتے ہیں جی آپ نعرہ رسالت نہیں لگاتے. آج میں آپ سے آج آپ اس کانفرنس میں یہ بھی آپ یہ توڑ دیں. ایک بات میری یاد رکھیں، میں نے ایک بار ایک اہل حدیث عالم سے سنا تھا، وہ کہہ رہے تھے کہ جو بریلوی حضرات ہیں وہ نعرہ لگاتے ہیں نعرہ رسالت، تو آگے سے لوگ جواب دیتے ہیں یا رسول اللہ. علماء کرام موجود ہیں، شیخ الحدیث مولانا محمد سرور شفیق صاحب موجود ہیں. یہ محمد رسول، یہ جب وہ آگے سے کہتے ہیں یا رسول اللہ، تو یا رسول اللہ کا مطلب اے اللہ کے رسول. اب یہ نہیں پتا، رسول تو بہت زیادہ تھے، اب پتہ نہیں وہ کس رسول کی رسالت کا نعرہ لگا رہے ہیں، پتہ ہی نہیں لگتا. ان کا نعرہ بھی جس طرح ان کا درود نامعلوم ہوتا ہے اسی طرح ان کا نعرہ بھی نامعلوم ہے، پتہ ہی نہیں چلتا. وہ کہتے ہیں نعرہ رسالت اور آگے سے کہتے ہیں یا رسول اللہ، پتہ ہی نہیں کس رسول کا نعرہ مارا. تو میں آج نعرہ رسالت بھی لگانے لگا ہوں، اور آپ اس کے جواب میں آئندہ ہر جلسے میں اس نعرے کو عام کریں اور اس کے جواب میں کہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. کیونکہ محمد رسول اللہ، ہمارے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے آخری نبی، آخری رسول. تو میں نعرہ تکبیر کے بعد نعرہ رسالت بھی لگاؤں گا، آپ نے محمد رسول اللہ کہنا ہے، تاکہ ہمارا نعرہ یہ نہ ہو کہ یہ بھی نامعلوم نعرہ ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت صحابہ، عظمت اہل بیت، حضرت مولانا حبیب الرحمن ضیاء صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا ایک جا
دے چور سانے اتے ایک جاگ دے دکھی بیمار راتی ایک جاگ دے عشق دی مرض والا ایک جاگ دے رب دا طلبگار راتی او وارث شاہ سبے گلاں جھوٹیاں نے بس اکو جاگ دے پروردگار راتی ہر قسم دی حمد و ثنا تعریفات و تمجیدات بڑائی کبریائی بزرگی برتری اللہ مالک الملک وحدہ لا شریک واسطے ہی خاص ہے جو سب دا خالق مالک حاکم رازق علیم بذات الصدور فعال لما یرید ستار العیوب غفار الذنوب علی کل شیء قدیر ہے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم رہبر اعظم قائد اعظم مرشد اعظم متاع اعظم سالار اعظم ہستی اعظم مجاہد اعظم معلم اعظم مدرس اعظم اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات طیبہ طاہرہ مقدسات شکر گزار ہاں انتہائی قابل احترام محترم جناب رانا عبدالشکور صاحب اور نوجوان لیڈر قائد محترم جناب بلال صدیق باجوہ صاحب اور دیگر رفقائے کاردہ کہ جنہاں نے اللہ دی توفیق دے نال تساں احباب دی زیارت دا موقع فراہم فرمایا اللہ کو دعا ہے کہ اللہ اس پروگرام دے انعقاد واسطے سب دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات بنائے حضرات محترم اللہ وحدہ لا شریک نے اس کائنات دے اندر اپنے دین دے غلبے واسطے انبیاء علیہم السلام دی مقدس جماعت دی ذمہ داری لگائی جناب آدم علیہ السلام تو لے کے ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک انبیاء علیہم السلام نے بڑیاں محنتاں اور بڑیاں کوششاں کر کے اللہ ذوالجلال دے دین دی تبلیغ فرمائی اور لوگاں دا تعلق اللہ وحدہ لا شریک دے نال جوڑیا حق و باطل دا مارکا جناب آدم علیہ السلام تو لے کے اج تک جاری و ساری ہے اللہ دا دین اللہ دے دین دا کم کرنے والے اپنا کم کر رہے ہیں دین دی مخالفت کرنے والے اپنا کم کر رہے ہیں سانو یہ چاہیے کہ اسی سوچ بھی یہ رکھیے کوشش بھی کریے
اللہ کو دعا بھی کریے کہ اللہ اپنے دین دا کم کرنے والے لوگاں دے اندر سانو بھی شامل فرمائے. آمین کہنچ ویسے حرج تے کوئی نہیں، ایک باری سارے مل کے کہو. حضرات محترم، انبیاء علیہم الصلاۃ والسلام اس کائنات دے اندر آ کے رب دی توحید دی خاطر محنتاں کر دے رہے، لیکن کائنات دے امام جدوں اس دنیا تے تشریف لے کے آئے، آپ نے اللہ دے دین نو غالب کرن دی بڑی عظیم بنیاد رکھی اور اتنی محنت فرمائی. دین دے رستے دے اندر اتنی محنت کی تھی اور اپنی امت نو اس طرف لگایا کہ لوگوں، کامیابی دا صرف ایک رستہ ہے، وہ ہے اللہ دے دین نو پوری دنیا دے اندر غالب کرنا. دین تو بغیر نجات نہیں، دین تو بغیر کامیابی نہیں، دین تو بغیر عزت نہیں، دین تو بغیر عروج نہیں، دین تو بغیر اللہ دا تقرب نہیں، دین تو بغیر جنت دا حصول نہیں. آئیے نبی پاک علیہ الصلاۃ والسلام اس دنیا تے تشریف لے کے آئے اور آپ نے کیسا انداز اختیار فرمایا، کس مقصد واسطے آئے، پیغمبر دے شب و روز کس طرح دے گزرے. انتہائی سادہ انداز دے نال تساں احباب دے گوش و گزار چند باتاں کرنی چاہنا. محترم بھائی بلال صدیق باجوہ صاحب نے فرمایا اردو، پنجابی اور سریکی، چلو اردو پنجابی تے ٹوٹی پٹھی کہہ لو، لیکن سریکی دی تے میں ابجد تو بھی واقف نہیں. تو بہرحال انہوں نے اس حوالے دے نال کہہ دیتا ہونا ہے کہ چونکہ اس علاقے چوں آئے نے کہ قریب ملتان دا علاقہ پہ جاندہ ہے اور وہ سریکی بول دے نے. تو بہرحال انتہائی سادہ انداز دے نال چند باتاں تساں احباب دے گوش و گزار کرنی چاہ رہے ہیں. ذرا توجہ دے نال، مکمل انہماک دے نال، پیار اور محبت دے نال اللہ ذوالجلال دا قرآن سماعت فرماؤ. فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. مالک کائنات نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دے رہے ہو مومنو میں تواڈے اوپر احسان کر دیتا ہے کہ اپنا محبوب پیغمبر تانوں عطا کر دیتا ہے. وہ دنیا دے اندر زندگی گزارنے والو اللہ ذوالجلال دے کرم، مالک کائنات دیاں مہربانیاں مومنہ دے اوپر دیکھ لو کتنی آنے. اللہ اکبر. کوئی بھی بندہ اپنی محبوب چیز کسے نو نہیں دیندہ، اللہ ذوالجلال نے اپنا محبوب پیغمبر عطا فرمایا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. جڑا مومنہ دے وچوں ہی آیا ہے، انہ دی نسل دے وچوں. اللہ اکبر کبیرہ. اور اس دنیا دے اوپر آکے وہ پیغمبر کردہ کیے ذرا توجہ فرمانا. فرمایا یتلو
علیہم آیاتہ۔ اللہ ذوالجلال دا قرآن پڑھ پڑھ کے سناندا ہے، مالک کائنات دے قرآن دیاں تلاوتاں کردا ہے۔ کون کردا ہے؟ محبوب پیغمبر نبی پاک علیہ السلام نے اس دنیا دے اوپر انقلاب بپا فرمایا تو رب دے قرآن دے ذریعے نبی پاک علیہ السلام نے اس کائنات دے اندر اللہ دے پاک پیغمبر تبدیلی لے کے آئے تے رب دے قرآن دے ذریعے حضرات ذرا توجہ فرمانا، معاشرے نو پاک کر رہے نے پیغمبر۔ اللہ فرماندے نے وَيُزَكِّيهِمْ، محبوب پیغمبر لوگاں نو پاک کر رہے آئے کادے تو؟ شرک اور کفر تو۔ محبوب پیغمبر لوگاں نو پاک فرما رہے نے کس بات تو؟ بدعات اور خرافات تو، رسم و رواج تو، گندگی تو پاک کر رہے نے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور لوگاں دے وچوں معاشرے دے وچوں جہالت نو دور فرما کے، جہالت نو ختم فرما کے معاشرے نو روشن خیالی دی عظیم شہرہ دے اوپر گامدن فرمایا۔ پاک پیغمبر نے علم دے نور دے نال منور فرما دیتا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور یاد رکھ لو او لوگو پیغمبر دے آم تو پہلے، نبی دے آن تو پہلے کفر ہی کفر سی، نبی دے آن تو پہلے ذلت ہی ذلت سی، نبی دے آن تو پہلے گمراہی ہی گمراہی سی، اندھیر نگری ہی اندھیر نگری سی۔ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ایک باری پھر کہہ دیو اللہ ذوالجلال دا قرآن، اللہ اکبر کبیرہ۔ حضرات پتہ یہ چلیا میرا پیغمبر اگر انقلاب لے کے آیا تے قرآن دے ذریعے، میرا پیغمبر اگر تبدیلی لے کے آیا تے قرآن دے ذریعے، اج بھی معاشرے دی تطہیر ہوئے گی 1400 سال بعد تے رب دے قرآن دے ذریعے۔ اللہ اکبر۔ وہی دیرین بیماری، وہی نامحکمی دل کی، اور علاج اس کا وہی آب نشات انگیز ہے ساکی۔ بیماری بھی پرانی، علاج بھی پرانا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے معاشرے دی تطہیر فرمائی، پھر چشم کائنات نے دیکھیا کہ اس روح زمین دے اوپر میرے پیغمبر نے ایسا انقلاب بپا فرمایا، ایسا انقلاب بپا فرمایا، دنیا دیکھ کے حیران رہ گئی کہ آئے تے ابو بکر، نکلے تے صدیق اکبر، بول دے نہیں، آئے تے ابو بکر، نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب، نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان، نکلے تے ذوالنورین، آئے تے علی ابن ابی طالب، نکلے تے حیدر مرتضیٰ، ارے آئے تے خالد ابن ولید، نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر، نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس، نکلے تے مفسر قرآن۔ حضرات درت توجہ فرمانا، اوہ پسرور دے علاقے دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی، میرے پیغمبر دی تبدیلی دیکھ جڑی قرآن دے ذریعے آئی ہے۔ آیت ابن عباس، نکلے تے مفسر قرآن، آیت ابن مسعود، نکلے تے فقیہ اعظم، آیت حنزلہ، نکلے تے غسیل الملائکہ، آیت حمزہ، نکلے تے سید الشہداء۔ اللہ اکبر۔ آیت ابو ہریرہ، نکلے تے سید المحدثین، آیت امیر معاویہ، نکلے تے کاتب وحی، آیت ابو عبیدہ ابن الجراح، نکلے تے امین امت۔ اے میرے پیغمبر دا انقلاب ہے۔ دنیا نے دیکھیا کہ آیت صحابی، نکلے تے صحابی، آیت خائن، نکلے تے امین، آیت چرواہے، نکلے تے حکمران، آیا حبشے دا کالا بلال، نکلے آتے دنیا دا امام۔
یتلو علیہم آیاتہ، او پیغمبر کائنات علیہ السلام نے اللہ دے قرآن دے ذریعے معاشرے نو بدل کے رکھ دیتا۔ حضرات ذرا توجہ فرمانا، کس قرآن دے ذریعے؟ جس قرآن نو اسی اہمیت نہیں دیتی، جدے نال اسی بے وفائی دی انتہا کر دیتی۔ اللہ اکبر، تائیں تے کہنے والا اس بات دے شکوے کردہ چلا گیا۔ اللہ اکبر، عیسائیاں دیاں چٹھیاں اوے عیسائی لے آون تے اسی سینے نال لگائیے تے اللہ دیاں چٹھیاں پیغمبر لے آون اوے اسی گلیاں وچ رولائیے۔ ساڑھے تو بڑا بے قدرہ کون ہو سکتا ہے؟ حضرات گلنا کرنیاں بڑیاں آسان نے، کدی اسی اپنے کردار دی طرف دیکھیے تے صحیح ساڑھا پیغمبر دے نال کتنا کو تعلق باقی رہ گیا ہے۔ اس طرح لگدا ہے اسی تے پیغمبر دے متضاد زندگی گزار رہے ہیں۔ میرے پیغمبر نے اس دنیا دے اوپر محنتاں فرمائیاں، اللہ اکبر کبیرہ، رب دے قرآن دے ذریعے، اللہ دے پیغام دے ذریعے، تائیں تے کہنے والا اپنی عقیدت دا اظہار کر گیا۔ او لوگو، بڑے بڑے ناول ڈائجسٹ پڑھنے والوں، ساری ساری رات سوشل میڈیا تے بیٹھنے والوں، کدی اللہ دے قرآن دی بھی تلاوت کریا کرو۔ اللہ اکبر کبیرہ، اگر کسی یار سجن بیلی دا رات دیاں تاریکیاں دے اندر تینوں میسج آ جائے، تو اٹھ کے انہوں پڑھنا ضرور ہے۔ تیرے خالق اور مالک دا میسج آیا ہے، تو کدی پرواہ نہیں کیتی۔ اللہ اکبر، او اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے، اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے، بھیجنے والا اس نو سونا رب رحمان ہے، ہاتھ جبریل جو چٹھی رسان ہے، طرف محمد اے گھلی الہی چٹھی اسمانو احمد۔ اللہ اکبر کبیرہ، اللہ ذوالجلال دا قرآن سنایا۔ میرے پیغمبر نے گلی کوچہ و بازار دے اندر اتنیاں محنتاں فرمائیاں۔ اللہ اکبر، اس دنیا دے اوپر آ کے کائنات دے امام نے رب دی منادی سنا دیتی، حقانیت دی آواز لگا دیتی، توحید دے جھنڈے گڑ دیتے، باطل دے جھنڈے اکھاڑ دیتے۔ میرا پیغمبر اس دنیا تے آیا، آپ دی آمد دے نال شیطان نو منہ چھپانا پیا، بد اخلاقی دا نام نہ رہا، گناہاں دا کم نہ رہا، بت خانے اجڑ گئے، فحاشی دے اڈے ویران ہو گئے، شراب خانے برباد ہو گئے۔ کائنات دا امام اس دنیا دے اوپر آیا، کس انداز دے نال آیا؟ او لوگو، صلیباں ٹوٹ گئیاں، شیطانی فوجاں دوڑ گئیاں، عالم کفر تباہ و برباد ہو گیا۔ اللہ اکبر، بڑے بڑے جناب بت مسمار ہو گئے، انسانیت نو عروج مل گیا، عورت نو عزت اور وقار مل گیا۔ کائنات دے امام اس دنیا دے اوپر آئے تے کس انداز دے نال آیا؟ دیکھ میرے پیغمبر دا انقلاب، اور لطف و کرم دا ایک نواں آسمان بنیا، رحمت دیاں بدلیاں چھا گئیاں، فیوز و برکات دیاں مسلادھار بارشاں برسن لگ پئیاں۔ کائنات دے امام اس دنیا دے اوپر آئے۔ اللہ اکبر کبیرہ، تائیں تے میں عرض کرنا چاہنا، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے،
او رسولوں کا وہ سلطان ہے، رسولوں کا وہ سلطان ہے، نبیوں میں یگانہ ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، او فاطمہ کا وہ بابا ہے، فاطمہ کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ کائنات دے امام نے نبی پاک علیہ السلام، او میرے پیارے مسلمان بھائی، اس دنیا تے آئے تے بہاراں آ گئیاں، میرے نبی نے محنتاں کیتیاں اللہ دے دین دی خاطر، اللہ اکبر کبیرہ۔ پھر دیکھ میرے پیغمبر نو کتنا ستایا گیا، میرے نبی پاک علیہ السلام دا سوشل بائی کاٹ کیتا گیا، سماجی بائی کاٹ کیتا گیا، شیب ابی طالب دے اندر معصور کر دیتا گیا۔ او لوگو میرے پاک پیغمبر علیہ السلام نو پتھر مارے گئے، نبی پاک علیہ السلام نو گالاں کڑیاں گئیاں، مندہ بولیا گیا۔ اج کون ہے جڑا اللہ دے دین دی خاطر، اللہ دی رضا دی خاطر او لوگو پتھر کھائے، کسے دیاں گالاں سنے؟ اللہ ذوالجلال دی قسم ہے، او لوگو اس معاشرے دی حالت ہو گئی ہے کہ اسی تے جنازے بھی اللہ دی رضا واسطے نہیں پڑھ دے، اللہ اکبر کبیرہ، چہرے دکھانے واسطے جانے ہاں، اللہ دے دین دی خاطر مارا کون کھاندا ہے بادشاہ؟ کون کھاندا ہے؟ گلاں کرنیاں بڑیاں آسان۔ اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا۔ آئیے میرے بھائی، میں دعوت فکر دینی چاہ رہے ہیں۔ نبی پاک علیہ السلام نے کتنیاں محنتاں کیتیاں، وہ تو سندا ہی رہنا ہے نا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نو لوگاں مجنوں کیا، دیوانہ آکھیا۔ کنوں لوگ مجنوں اور دیوانہ کے دینے؟ اس بندے نو مجنوں دیوانہ کیا جامدا ہے جڑا بندہ کسے ایک بندے نو ملے تے اوہی بات کرے، اگر کسے مجمع دے اندر جائے تے اوہی بات کرے، مسجد دے اندر آئے اوہی بات کرے، چوک دے اندر کھڑا ہوئے اوہی بات کرے، کسے پنچایت دے اندر بیٹھا ہوئے تے اوہی بات کرے۔ اللہ اکبر، کسے خوشی دا موقع ہوئے تے اوہی گلاں کر رہا ہوئے، اگر غمی دا موقع ہوئے ایک کوئی فکر لگی ہوئے، ایک کوئی گل، ایک کوئی موضوع بیان کر رہا ہوئے، لوگ کہیں دنے چھڑو یار اے تے مجنوں دیوانہ لگدا ہے، اے ہر وقت ایک کوئی گل کردہ رہندا ہے، انہوں ہور دنیا دا کام ہی کوئی نہیں، ایک کوئی کام لوگو اللہ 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 دی طرف آ جاؤ، اللہ دا کوئی شریک نہیں، اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اللہ اکبر، ہر وقت اے ہوئی گلاں کردہ رہندا ہے۔ اے صوفی صاحب، مولوی صاحب، اللہ اکبر کبیرہ، حضرات ذرا توجہ فرمانا، ہر وقت ایک کوئی گل کردہ رہندا ہے۔ اسے واسطے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو مجنوں اور دیوانہ کیا گیا ہے۔ آج کیڑا بندہ ہے اس مجمع دے اندر جڑا اتنی محنت کردہ ہوئے؟ اللہ اکبر، حضرات اسی حالات و واقعات نو دیکھنے آ، ماحول نو دیکھنے آ، لوگاں دے چہرے نو دیکھ کے پھر گفتگو کرنے آ۔ اللہ اکبر کبیرہ، تائیں تے آج پھر اسی ذلت دے اندر جا رہے آ، لیکن میرے پاک پیغمبر نے محنتاں کیتیاں۔ لوگ آکھیا ہے مجنوں دیوانہ ہے، آسمان تو آواز ہے نا نا نا، میرے پیغمبر نو ایہو جیاں گلاں نہ کرو۔ اللہ اکبر، اوے تسی اپنی حقیقت نو سمجھ دے نہیں، تسی دنیا دے اوپر عام دے مقصد نو سمجھ دے نہیں۔ نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔
تسی کہندے ہو مجنو دیوانہ ہے، اوے تسی اپنا خیال کرو، اپنا خیال کرو، تسی خود بے وقوف لگ دے ہو، پاگل لگ دے ہو، جنہاں نو اپنی حقیقت دا علم نہیں، خود فراموشی دا شکار ہو گئے ہو۔ ساڈی زندگی کیا زندگی ہے؟ اوے ساڈی زندگی اکثر لوگاں دی اس طرح گزر دی ہے جس طرح کسے مرغے دی زندگی گزر دی ہے۔ وہ اپنے ڈبے وچوں باہر نکلدا ہے صبح دے وقت، سارا دن دانے چگدا رہندا ہے، اگر کوئی اچانک کوئی واقعہ ہو جائے وہ اپنی چونج اوپر کر کے کوئی آوازاں کڑدا ہے، ادھر ادھر دیکھدا ہے، پھر اسے کم تے لگ جاندا ہے، شام تک ایکو ہی کم کردا ہے، جدوں شام ہو جاندی ہے اپنے ڈبے دے اندر آ کے جناب بند ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ حضرات ناراض نہیں ہونا، ساڈے وچوں اکثر لوگاں دی بس ایسی زندگی گزر رہی ہے، صبح دے وقت اپنے گھروں باہر نکلنا ہے، اللہ اکبر، بس کمائی کرنے دی فکر ہے، اگر کوئی اچانک حادثہ ہو گیا وقتی طور تے افسوس کیتا، اللہ اکبر، پھر اسے کم تے لگ گئے۔ ساڈی زندگی دے اندر تے جانوراں دی زندگی دے اندر کیا فرق لے گیا؟ آ دیکھ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی امت نو سبق کی دیتا ہے، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام نو ستایا بھی گیا ہے، کائنات دے امام دے بڑے بڑے بائی کاٹ کیتے گئے نے، وہ دنیا دے اندر زندگی گزارنے والو۔ ابو جال نے دیکھ لیا نبی پاک علیہ السلام نو ایک دن کلیا، اللہ اکبر، اپنے حقار اور تکبر دے اندر آ کے پتھر اٹھایا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی پیشانی مبارک دی طرف اچھال دیتا، پیشانی لہو لوہان ہو گئی۔ اللہ دے نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر تشریف لے آئے، نبی پاک دا چچا جناب حمزہ شکار کھیل کے واپس آئے نے، اجے مسلمان نہیں ہوئے۔ غور کری میرے پیغمبر دے مشن دی طرف اس بات دے اوپر، اور اپنے گرے بام دے اندر بھی جھانک دا جائیں، پیغمبر دی خواہش کی ہے، پیغمبر دی کوشش کیسی ہے، پیغمبر دی تمنا کیسی ہے، نبی دیاں محنتاں کیسیاں نے، پیغمبر دے شب و روز کس طرح دے گزر دے نے۔ اللہ دے پاک پیغمبر دی یہ حالت دیکھی تے چچا دے تے جناب پیراں تھلوں زمین نکل گئی۔ او میرے بتیجے، اے تیرے نال ایہو جہا کم کینے کیتا ہے؟ تے لونڈی سامنے کھڑی ہے، اللہ اکبر، جڑی اکھ اٹھا کے بات کرنے دی بھی جرت نہیں رکھ دی۔ آج او دے ضبط دے بندن ٹوٹ گئے، او جذبات دے اندر آ گئی، کہندی او حمدہ تو پوچھنا اے دے نال کم کینے کیتا ہے؟ اج اگر اے دا باپ دنیا تے زندہ ہوندا پھر میں دیکھ دی کہ کون اینو مار کے جمدا ہے، کون اے دے نال زیادتی کر کے جمدا ہے، اینو یتیم سمجھ کے جڑا بھی آوندا ہے اے دے نال زیادتیاں کر کے چلا جمدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور لونڈی دے الفاظ او دا ترجمہ بابا جی نے سادہ انداز دے نال کیتا، اوے مر جاؤ قریشیو ڈوب شرم اتار کے، ابو جال چلا گیا جے محمد نو مار کے، جے اج ہندا عبداللہ تے پھڑدا للکار کے، کون مدد کرے اج اس ندار دی، جھوک مدینے والے احمد مختار دی۔ اللہ اکبر کبیرہ۔ حمزہ دے کولوں تے پھر بات برداشت نہیں ہوئی، انہاں قدمہ دے اندر واپس پلٹے۔ ابو جال بیٹھا ہے مسجد حرام دے اندر، لوگاں نو ہس ہس کے دس رہا ہے، اوے اج تے پھر میں پتھر ماری دیتا، اج تے پھر میرے کولوں رہا ہی نہیں گیا۔ ادھر جا کے جناب کمان وجی زمین تے گر گیا۔ جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ اکبر کبیرہ، اوے ابو جال تو سمجھنا کہ او دا اگا پیچھا کوئی نہیں، تو خیال کرنا کہ او دے پیچھے بدلہ لینے والا کوئی نہیں، یاد رکھ لے اوے اج تو بعد جے تو ظلم کماویں گا، طرف محمد جے کر انگلی اٹھاویں گا، یاد رکھ لے ابو جالا پھر میتھوں جتیاں ہی کھاویں گا، چمڑی ادیڑاں تیری گندے سریر دی۔ اللہ اکبر۔ بدلہ لے کے نبی پاک علیہ السلام دے کول آ گئے، اے میرے
میرے بھتیجے اپنے آپ نو کلیاں نہ سمجھی، اے میرے بھتیجے پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، خوش ہو جا، تیرا چاچا تیرا بدلہ لے کے آ گیا ہے، بدلہ لے کے آ گیا ہے۔ نبی پاک علیہ السلام آج ساڈا کوئی بدلہ موقع تے لے کے آ جائے، ایک فطری تقاضا ہے، بندے دے دل نو سکون پہنچدا ہے، راحت پہنچ دیئے، چلو میرے پچھلے زندہ نے، اللہ اکبر، ہن دوبارہ کوئی جرت نہیں کرے گا۔ لیکن میرے پاک پیغمبر دیاں محنتاں تے غور کر، نبی پاک علیہ السلام آقا کی فرماندے نے، جواب کی دیندے نے، اوے میں نہیں ہوں راضی باویں، میں نہیں ہوں راضی باویں، مکہ اجاڑ دے، مکے دے کافر سارے چن چن کے مار دے، جے کرنا ہی راضی مینو پھر کلمہ پکار دے، جے کرنا ہی راضی مینو پھر کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، چھوک مدینے والے تے حمزہ نو بھی پتہ چل گیا، اوے دنیا دا لالچ کوئی نہیں، دنیا دا لالچ کوئی نہیں، اللہ اکبر کبیرہ، تے حمزہ دے پھر دل دیاں تاراں ہل گئیاں کہ ایسے عالم دے اندر بھی اپنے بدلے دی کوئی فکر نہیں، ایسے عالم دے اندر بھی اللہ دے دین دیاں دعوتاں دیتیاں جا رہیاں نے، اللہ اکبر۔ حمزہ پھر بول کے کہندا ہے، جے انجیے راضی سن پھر میرے تاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا، جے انجیے راضی سن میرے تاریا، کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا، جا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا، الا اللہ والی بولی اوے کالجے ٹھار دی، اے نبی پاک دیاں محنتاں نے۔ پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو ایک دن ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیاں نے، اے اللہ دے پاک پیغمبر جی میں نو اس طرح معلوم ہوندا ہے جی میں تواڈی زندگی دے اندر سب تو مشکل ترین دن احد والا آیا ہے، اللہ اکبر، دندان مبارک شہید ہو گئے، لوہے دیاں کڑیاں کھب گئیاں، خون دے فوارے نکلے، ایک گڑے دے اندر گر گئے، اللہ دے دین دی خاطر میرے پیغمبر نو دیکھ کتنیاں تکلیفاں پہنچائیاں گئیاں، اے اللہ دے پاک پیغمبر جی میں نو ایویں لگدا ہے جی میں سب تو مشکل دن زندگی دا او گزرے آئے۔ آقا فرماندے نے عائشہ واقعی احد والا دن میری زندگی دا کٹھن ترین دن سی، مشکل ترین دن سی، لیکن عائشہ جڑا طائف دے اندر میرا دن گزرے آئے، پتھر مار مار کے میں نو لہو لوہان کیتا گیا، اللہ اکبر، نڈحال ہو کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام زمین تے بیٹھ جاندے، اے بازوان تو پکڑ کے اللہ اکبر کھڑا کر دے، اوے ہن لیندا نہیں رب دا نام، ہن بلا اپنے رب نو، ٹچکراں کر دے نے، آوازاں کس دے نے، اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام نو اللہ دی تو اے ماراں کدے واسطے پہ رہیاں نے؟ رب دی توحید دی خاطر، رب دی توحید دی خاطر، اللہ اکبر۔ اور میرے پیغمبر دا اللہ ذوالجلال دے نال تعلق کتنا گہرا ہے، نام تیرا لے لے کر، نام تیرا لے لے کر زندگی گزاری ہے، نام تیرا اللہ نام تیرا لے لے کر زندگی گزاری ہے، جسم ایک کیا مولا، جسم ایک کیا مولا، یہ جان بھی تمہاری ہے،
نام تیرا لے لے کر اور بنے نہ بنے چاہے میری لاکھ دنیا سے بنے نہ بنے چاہے میری لاکھ دنیا سے پر ایک پیارے اللہ سے ایک سونے اللہ سے اپنی پکی یاری ہے نام تیرا لے لے کر اوے رب العالمین دی توحید دی خاطر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو ستایا گیا. اللہ اکبر کبیرہ. اوے دنیا دے اندر زندگی گزارنے والوں میں نو بات یاد آئی. مولانا بیان کر رہے سن ابو بکر معاویہ حفظہ اللہ تعالی. اللہ دے پاک پیغمبر ایک دن جناب نبی پاک علیہ السلام نماز ادا کر رہے نے, حرم دے اندر نماز ادا کر رہے نے, اللہ دے قرآن دیاں تلاوتاں فرما رہے نے. او کیسا منظر ہوئے گا جدو صاحب قرآن دیاں تلاوتاں کردہ ہوئے گا. سبحان اللہ نہیں کہیں دے, ایک باری پھر کہہ دے ہو. نبی پاک علیہ السلام کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون, کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون. رب آکھے نہ جاگتنا خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے. اور جڑے کنڈے سٹن راہ وچ جڑے کنڈے سٹن راہ وچ اونا دیاں گٹھیڑیاں چاوے دعاواں نال بخشاوے دعاواں نال بخشاوے او رحمت اے ہو جئی ہوئے. اللہ ذوالجلال دیاں عبادتاں کر رہے نے کہ ظالمہ دے وچوں چند لوگ ہوتے کھڑے نے مشرکین. کہن لگے اونا وچوں ایک بندہ آج کیڑا بندہ ہے جڑا ہمت کر کے آج فلاں محلے دے اندر ایک مشرک دا اونٹ مر گیا ہے او دی اوجری لے کے آئے اور اے دے اوپر لیا کے رکھ دوے. اللہ اکبر. انہاں وچوں ایک ظالم شقی القلب چلا گیا, او اونٹ دی اوجری لے کے آیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی پشت مبارک دے اوپر اونٹ دی اوجری رکھ دیتی گئی. غلاظت دے نال بری ہوئی ہو, دیکھ میرے پیغمبر نو کتنا ستایا جا رہے ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ اکبر تے کسے نے خبراں دے دیتیاں میرے پیغمبر دے جگر دے ٹکڑے ننی فاطمہ تو زہرا نو, اے فاطمہ ارے تیرے ابو دے نالے سلوک کیتا گیا ہے. اللہ اکبر کبیرہ. اوے دنیا دے اندر زندگی گزارنے والو بیٹیاں تے پھر بیٹیاں ہوندیاں نے. اللہ دی قسم ہے بیٹیاں دے کولوں ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے. جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی جی فاطمہ دوڑ دی ہوئی آئی اور اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نالے اپنے ابو دی پشت دے اوپروں اے جناب اوجری نو اتار رہی ہے تے بیٹی دیاں اکھاں دے وچ آنسواں دی لڑی جا رہی ہے. اے اللہ جی میرے ابو نے انہاں دا بگاڑیا کیے, انہاں دے نال کوئی زیادتی نہیں کیتی, کس بات دیاں صداواں دتیاں جا رہیاں نے, اتنے ظلم کیوں کیتے جا رہے نے. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ فرمانا, کائنات دے امام نے رحمت للعالمین پیغمبر نے ایسے عالم دے اندر جو اپنی بیٹی دی بھی حالت دیکھی نا, اللہ اکبر, نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ اٹھا لے, اللہ فلانوں بھی پکڑ لئی, اللہ فلانوں بھی پکڑ لئی. جس نبی نے طائف دے میدان دے اندر
پتھر کام دے باوجود بد دعا نہیں کی تھی، اج نبی بد دعا تے مجبور ہو گیا۔ اللہ ذوالجلال نے بدر دے میدان دے اندر سب نو پکڑ لیا۔ اللہ اکبر۔ ایک اس بات دیاں محنتاں نے، کیا تو نبی نالوں بھی زیادہ نعوذ باللہ نازک ہو گیا ہے؟ کیا تیرا جسم پیغمبر نالوں بھی زیادہ کوئی قیمتی ہے؟ اللہ اکبر۔ تو کیوں نہیں اللہ دے دین واسطے نکلدا؟ تو دیکھدا نہیں شیطانی طاقتاں نو؟ دن رات انہاں نے ایک کیتا ہے، تیرا نبی دے نال تعلق کی ہے، تو کیسا نبی دا امتی ہے؟ اوے تیرے اوپر تے پیغمبرانہ ذمہ داریاں سن، تو تے نبیاں والا کم کرنا سی، تو تے اللہ دے دین والا کم کرنا سی، دین دے غلبے دیاں محنتاں کرنیاں سن، تینوں پرواہی کوئی نہیں، تو غفلت دے اندر ایسا مبتلا ہے، تو کہنا کوئی گل نہیں، جس طرح دن گزر دے نے اوکھے سوکھے گزار لو۔ اللہ اکبر۔ جتھے کوئی لگا انہوں لگا رہن دے ہو، جتنے مردی اسلام دے اوپر حملے ہوندے رہن۔ آؤ میرے بھائیو، میں آخری بات عرض کرنا چاہ رہا، دنیا تے کسے نے نہیں رہنا، کسے بندے نے دنیا تے نہیں رہنا۔ اللہ ذوالجلال نے ہر بندے نو مختصر وقت دیتا ہے۔ اگر موت کسے بندے دی بزرگی دی وجہ تو انہوں معاف کر دی تو ساری کائنات دے بڑے بزرگ ابو البشر جناب آدم علیہ السلام آج ساڑھے درمیان موجود ہوں دے۔ اگر موت کسے دیاں محنتاں دی وجہ تو انہوں چھڑ دیں دی تو 950 سال تک تبلیغ کرنے والے جناب نوح علیہ السلام آج ساڑھے درمیان موجود ہوں دے۔ اگر موت کسے بندے دیاں آزمائشاں اور امتحاناں دی وجہ تو انہوں معاف کر دیں دی، اللہ دے خلیل پیغمبر جناب ابراہیم خلیل الرحمن آج دنیا دے سامنے موجود ہوں دے۔ اگر موت نے کسے دی بادشاہی اور اقتدار دی وجہ تو انہوں معاف کرنا ہوں دا تو انسانہ جنات اور پرندیاں دے اوپر بیک وقت حکمرانی کرنے والے اللہ ذوالجلال دے پیغمبر جناب سلیمان علیہ السلام آج ساڑھے درمیان موجود ہوں دے۔ اگر موت نے کسے دے حسن دی وجہ تو انہوں معاف کرنا ہوندا تو حسن دے بادشاہ جناب یوسف صدیق اج دنیا دے اوپر موجود ہوندے۔ اللہ اکبر کبیرہ۔ اگر موت نے کسے دے جلال حیبت روب اور دبدبے دی وجہ تو انہوں معاف کرنا ہوندا تو اللہ ذوالجلال دے جلالی پیغمبر جناب موسیٰ کلیم اللہ اج دنیا دے اوپر موجود ہوندے۔ اللہ اکبر۔ دسو میں نو اتنے عظیم لوگ کتھے چلے گئے؟ اگر موت نے کسے دی محبت دی وجہ تو انہوں معاف کرنا ہوندا، عظمت دی وجہ تو انہوں معاف کرنا ہوندا، اللہ دے پاک پیغمبر دیاں سی زیارتاں کر رہے ہوندے۔ اللہ اکبر کبیرہ۔ جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ فرمانا، او مکی زمین کھا گئی آسمان کیسے کیسے، مٹے نامیوں کے نشان کیسے کیسے، مکی ہو گئے لامکان کیسے کیسے۔ جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ اکبر۔ اپنی زندگی نو اس وقت نو ضائع نہ کرو، وقت دا پہیا بڑی جلدی دے نال گھومدا جا رہا ہے۔ دیکھ اللہ دے پاک پیغمبر علیہ السلام عظیم داغ بیل انقلاب دی ڈال کے اس دنیا تو جان لگے نے۔ فاطمہ الزہرا بیٹی کولے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام دے آخری وقت نو دیکھیا، فاطمہ دیاں اکھاں دے وچوں آنسواں دی لڑی جا رہی ہے، بیٹی فاطمہ روئی جا رہی ہے روئی جا رہی ہے۔ اوے کائنات دے امام دے جان تو بعد فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا، او لوگو میرے ابو دے جان تو بعد میرے اوپر غماں دے اتنے پہاڑ ٹوٹ گئے، اتنے پہاڑ ٹوٹ گئے۔ سبت علی مصائب لو انہا سبت علی الایام سرن لیالیا۔ اگر روشن دنہ دے اوپر اتنے غم ٹوٹ دے، اللہ دی قسم ہے روشن دن بھی تاریکیاں دے اندر تبدیل ہو جاندے۔ نبی پاک علیہ السلام اللہ اکبر و پیغمبر اپنی محبوب بیٹی اپنی پیاری بیٹی نو چھڑ کے جا رہے نے اور فاطمہ الزہرا رو رہی آنے۔ اللہ دی قسم ہے او لوگو فاطمہ دا رونا تے پھر سمجھ دے اندر آؤندا ہی ہے۔ فاطمہ کیوں نہ روئے؟ او دا عظیم باپ ہی دنیا تو نہیں جا رہا بلکہ او دا رہبر اور رہنما بھی دنیا تو جا رہا ہے، او دا مقتدا اور پیشوا بھی دنیا تو جا رہا ہے، او دا باپ ہی دنیا تو نہیں جا رہا۔ اللہ دا
محبوب اس دنیا نو چھڑ کے جا رہا ہے، او دا باپ ہی دنیا تو نہیں جا رہا، او دا تے نبی بھی دنیا تو جا رہا ہے، او دی تے کل متائی دنیا تو جا رہی ہے۔ اللہ اکبر۔ اور ہے بھی پھر بیٹی، اللہ دی قسم ہے، او لوگو اپنے ماپیاں دی قدر کر لو، والدین دی قدر کر لیا کرو، والدین بہت بڑی نعمت نے، اور باپ دا تے سایہ اللہ ذوالجلال نے بڑا بنایا ہے۔ اللہ دی قسم ہے باپ دے بڑے حوصلے ہوندے نے، باپ دے بڑے حوصلے ہوندے نے، جنہاں دے باپ دنیا نو چھڑ کے چلے گئے نے، انہاں کولوں پھر پوچھو انہاں نعمتاں دی قدر کی ہے۔ تائیں تے کہن والا اے بات کہہ گیا، ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں، ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، ازلاں تو اے روگ پرانے اج دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے پتر باویں سارے جہان تو مندے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، اوے پتراں خاطر پھر غیر دے پیچھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے، پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے، پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے، لوگ پرائے پھر کدی بھی نیڑے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں، باپ مرن تے پابیاں بھی نہیں جان دیاں، اوے اپنے ویر بھی پھر اونا دے آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ مرن تے ویڑے سنجے ہو جاندے، جاندے کھلے بوئے ٹو جاندے، اوے جاندے کھلے بوئے ٹو جاندے، کدی کسے نو باپ گواچے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ حبیب سارے جگ تے جا کے ویکھ لو، نظراں دے وچ نظراں پا کے ویکھ لو، نظراں دے وچ نظراں پا کے ویکھ لو، اوے بابلاں ورگے پیار دلا سے
لبدے نہیں۔ اوے اج فاطمہ دا باپ دنیا تو چلا گیا، اللہ اکبر، 6 مہینے تک فاطمہ الزہرا اپنے ابو دی جدائی تو بعد زندہ رہیاں۔ اللہ اکبر، اٹھاؤ تاریخ دیاں کتاباں، کسے انسان نے فاطمہ نو ہس دیا ہویا نہیں دیکھیا۔ اللہ اکبر، اے اللہ ذوالجلال دے فیصلے نے اوے فاطمہ ہس دی کیویں جدی کل متائی لٹ جائے۔ اللہ اکبر کبیرہ، حضرات جندی زندگی دا محوری دنیا تو چلا جائے، جدی زندگی دا مرکزی دنیا تو چلا جائے، اوندے پھر ہاسے نال ہی چلے جاندے نے۔ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے اوپر غم اس طرح ٹوٹے نے کہ اس بات دا نقشہ انہا الفاظ دے نالی بیان کرنا چاہنا کہ جدوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو روزہ اطہر دے اندر قبر دے اندر اتار کے آگئے، اللہ اکبر، تے انس دے اوتے نظراں پہ گئیاں فاطمہ الزہرا دیاں، تے فاطمہ دیاں اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں۔ اوے انس، اوے انس، اوے تینوں تے نبی پاک دے نال محبت بڑی سی، اوے انس تو تے اللہ دے نبی دیاں جدائیاں نو برداشت نہیں سی کردا، اللہ اکبر، تو تے نبی نو چھڑ کے کدی کسے پاسے جام نہیں سی، تو اتنا پیار کردہ سی، اتنی عقیدت سی تینوں اپنے محبوب پیغمبر دے نال۔ اوے انس اج مینوں دس، اوے تیرا کیویں دل کیتا کہ تو اپنے محبوب پیغمبر دے اوتے مٹی پا کے آ گیا، اونوں مٹی دے اندر اتار کے آ گیا۔ اللہ اکبر کبیرہ، فاطمہ دے سرونے نے انس نو بھی روم تے مجبور کر دیتا۔ اللہ اکبر، فاطمہ الزہرا روندیاں ہوئیاں فرماندیاں نے، وے انس بلال نبی دے ہو یارو، وے انس بلال نبی دے ہو یارو، تسی نبی کتے چھڑے آئے، ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے، پھر دسو کیویں یار یارانو اندر خاک چھپام دے، تے سن سن زاری ذکر نبی تھی، اوے اکھاں نیر بہاون، وس نہ رہ گیا کچھ اساڈے، وس نہ رہ گیا کچھ اساڈے، ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم سم ہو گئے تے پل گئیاں تقریراں، او میرے پیارے مسلمان بھائی، تو میں نو دس اس تو بڑا غم صحابہ واسطے کیڑا ہو سکتا ہے؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے مدینے نو چھڑ دیتا ہے، اتنا بڑا غم صحابہ دی زندگی دے اندر کوئی دوسرا نہیں ہو سکتا۔ اولاد چلی جائے، ماں باپ چلے جان، دنیا جہان دیاں دولتاں چھن جان، لیکن پیغمبر دی جدائی دا صدمہ اس تو بڑا صدمہ نہیں ہو سکتا۔ لیکن اے دے باوجود کائنات دے امام دے جان تو فوری بات، اللہ اکبر، اسلام دے اوپر فتنیاں دا اس طرح ظہور ہو گیا، مدینہ المنورہ دے اندر افراتفری دا عالم ہو گیا۔ توجہ فرمائیں ذرا میری بات دے اوپر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دنیا تو جام تو بعد مدینہ المنورہ دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے، ایک پاسے عرب دے قبائل مرتد ہو گئے، اللہ اکبر کبیرہ، دوسرے پاسوں آوازاں آن لگ پئیاں، مسلمہ
कज़्ज़ाब ने नबूवत दा दावा कर दिता। इधरों जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने लश्कर उसामा नू रवानगी दा आर्डर दे दिता। जनाब फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु समेत दीगर सहाबा कराम आए। ओए अबू बकर, ओए की कर रहे हैं अबू बकर? मदीने दे ऊपर चढ़ाई दियां बातां हो रही ने और तू लश्कर उसामा नू मदीने बाहर भेज रहे हैं। अल्लाह अकबर कबीरा। हजरात, मैं जिंदगी दे मिशन दी बात कर रहा, जिंदगी दे मकसद दी बात कर रहा। और तू कैसी जिंदगी गुजार रहा है? आ देख अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने सबनू ख्वाबे गफलत तू जगाया। जनाब फारूक दे सीने ते हथ मारिया। ओए जहलियत दा बहादुर इस्लाम दे अंदर कमजोरी दियां गल्लां करदा है। ओए उमर, अगर मैनू इस बात दा पता चल जाए कि अबू बकर दी लखते जिगर सैयदा आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा जाकिया मुज़क्किया आलिमा मुहद्दिसा मुफस्सिरा मुअल्लिमा ओदी चादरे ततहीर नो जंगल दे दरिंदे मदीने दियां गलियां दे अंदर नोच रहे ने, अल्लाह दुल जलाल दी कसम है एदे बावजूद मैं लश्करे उसामा नू रोकांगा नहीं, ओनू मैं रवाना कर दवांगा। क्योंकि अल्लाह दे पाक पैगंबर दी मुबारक जुबान दे विचों निकलिया सी कि लश्करे उसामा चला जाए। जिस बात दा अल्लाह दे नबी ने हुक्म दिता होए, अल्लाह दी कसम है अबू बकर मरना गवारा कर लवेगा, लेकिन पैगंबर दे मिशन तो एक इंच भी पीछे हटना गवारा नहीं करेगा। यह है जिंदगी। तू मुसलमान है। वजीर आजम पाकिस्तान दे हल्फे वफादारी दे मौके ते आया सी ना एक सिख, पगड़ी तो लैके पैर दे नाखना तक वो सिख ही सी। वो दस के गया जनाब मैं सिख हाँ। अपने गुरु दी सुन्नत दे अंदर उन्हें पगड़ी भी पाई सी, दाढ़ी भी रखी सी, आके पंजाबी भी बोलिया, पंजाबी भी बोलिया। और फिर जान लगे जदों करतारपुर दी सरहद खुलन दी बात होई तो तुसी देखिया फिर अपनियां निगाहां दे नाल पूरी रियासत दे सामने डट के खड़ा हो गया। उन्हें दुनिया नू ये बात दसी कि मैं बाहरों भी मजहबी हाँ, अंदरों भी मजहबी हाँ। असी तकसीमा कीतियां ने, फला मजहबी लोग ने, फला गैर मजहबी लोग ने। असी मुआशरे दे अंदर मैनू दसो अज दे मुसलमान दी पहचान क्या है? न साडी शक्लो सूरत पैगंबर दे नाल रले, न साडा किरदार नबी दे नाल रले। हर किस्म दी दो नंबरी डंडी और हर किस्म दी जनाब। ओए असी ते ऐसे लोग हाँ, आए मेहमानां दियां जेबां चों बटवे कढ लैने। असी ऐसे लोग हाँ, असी ऐसे उम्मतियां कि इस्लाम दी भी बदनामी दा सबब हाँ। रब्बे अकबर दी कसम है असी ओ बदनसीब लोग हाँ कि अपने मुल्क दी भी बदनामी दा सबब हाँ। कैसी जिंदगी असी गुजार रहे हैं? हर पासों साजिशां हो रही हैं, हर पासों साजिशां हो रही हैं। सानू परवाही कोई नहीं, परवाही कोई नहीं। कादियानियां ने इतनियां मेहनतां कीतियां ने, इतनियां मेहनतां, ऐसे ऐसे बंदे तैयार कीते ने जेड़े रियासत दी मजबूरी बन जान। असी की तैयार कीता है? सवाए लड़ाइयां तो, सवाए नफरतां तो, सवाए हसद और बुगस तो, सवाए गीबतां और चुगलियां तो की कीता है? असी किसे भी दो बंदे बैठे होन, कोई भी दो बंदे बैठे होन, वो कोई मजहबी होन या गैर मजहबी, कदी उन्हां कोल जाके वेख्या करो, सवाए गीबतां तो कोई गल ही नहीं नजर आएगी। फला इंज हो गया, फला इंज हो गया, फला इंज हो, अपना पता ही नहीं। जब तक देखते रहे औरों के ऐबो हुनर, अपने गुनाहों की न रही खबर। जूं ही पड़ी अपने ऐबों पे नजर, तो निगाहों में कोई बुरा न रहा। आइए हजरात, अपनी जिंदगी के मकसद को समझिए। वक्त बहुत कम रह चुका है, मौत के आहनी शिकंजे दबोचने को तैयार है। फितनों का दौरा है, लाइन खींच दी गई है। एक तरफ नबी के दुश्मन हैं, दूसरी तरफ पैगंबर के साथ मोहब्बत करने वाले हैं। फैसला आपके हाथ में है। अगर आप समझते हैं कि हम ऐसे ही गफलत की नींद सोए रहेंगे तो ये आपकी मर्जी है। आसमान के रब फैसला फरमा चुके हैं, फता रब्बसू हत्ता याती अल्लाह बि अमरिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। और अगर आप समझते हैं कि नबी का कलमा पढ़ने के बाद
پھر ہمارا کچھ حق بنتا ہے، ہماری کچھ نہ کچھ ذمہ داری ہے، پھر آئیے میدان عمل میں ہر بندہ اعتراض نہ کرے، اپنا کردار ادا کرے، اپنا کردار ادا کرے، اپنی ذات سے لے کر رشتہ داروں تک، رشتہ داروں سے لے کر معاشرے تک پھیل جاؤ اللہ کے دین کے غلبے کے لیے، اور دنیا میں یہ بات بتلا دو میرے پیغمبر کے ساتھ دشمنی کرنے والوں، اگر تم اپنے بڑوں کی توہین کو برداشت نہیں کرتے، ٹی وی چینلوں کے اوپر بیٹھ کر کوئی کسی سیاسی لیڈر کی توہین کرے، تم تھپڑ مارتے ہو، گریبان نوچتے ہو، الزام تراشیاں کرتے ہو، تم کسی سیاستدان کی توہین کو برداشت نہیں کرتے، کسی مذہبی رہنما کی توہین کو برداشت نہیں کرتے، کوئی اپنے بڑے کی توہین کو برداشت نہیں کرتا، ماں کی گالی کو برداشت نہیں کرتا، باپ کی پگڑی کی توہین کو برداشت نہیں کرتا، تو یہ تو میرے عقیدے کا معاملہ ہے، یہ تو میری روح کا مسئلہ ہے، یہ تو میرے خون کا مسئلہ ہے، یہ تو میری عقیدتوں کے محور کا مسئلہ ہے، رب اکبر کی قسم ہے اسی پہ میری نجات کا دار و مدار ہے، یہ تو میری جنت اور جہنم کا مسئلہ ہے۔ جو تم اپنے بڑوں کی توہین کو اگر برداشت نہیں کرتے تو ہم بھی اس دنیا کے اوپر جب تک زندہ رہیں گے کائنات کے امام کی توہین کو برداشت نہیں کر سکتے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ رانا حبیب الرحمان ضیاء صاحب، اوے پیغمبر دی محبت دی خاطر میدان عمل دے اندر آن واسطے تیار ہو؟ ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ۔ اللہ ذوالجلال دی توفیق دے نال میں کوئی تقریباً 7 گھنٹیاں دا سفر طے کر کے تساں احباب دے کول آیا تے اگے بھی کئی دفعہ آیا، اے اللہ دی توفیق دے نال، اللہ ذوالجلال دی رضا دی خاطر، تے ہون کسے دی ذات دا مسئلہ نہیں، پیغمبر دی ختم نبوت دا مسئلہ ہے۔ او میرے بھائیو، اپنی ذات واسطے بڑے لمبے لمبے سفر کر دے ہو، سارے معاملات نپٹان دے ہو، پیغمبر دی ختم نبوت واسطے ایک رات، پیغمبر دی ختم نبوت واسطے آل پنجاب ختم نبوت کانفرنس وہاڑی دی سرزمین دے اوپر انشاءاللہ الرحمن 20 اکتوبر نو میدان لگے گا، اور عالم کفر نو ایک مضبوط پیغام پہنچے گا، اتحاد دا مظاہرہ کیتا جائے گا۔ انشاءاللہ جاؤ گے؟ کہہ دے ہو؟ ہاتھ کھڑے کرو ہاں، میں نو ذرا تسلی ہو جائے۔ آج ویسے بھی کاٹو مال اللہ نو نہیں چاہیے، ذرا ہاتھ کھڑے کرو میں نو پتہ لگے۔ اللہ تسی تا مجاہد بندے ہو انشاءاللہ الرحمن۔ لو جی پھر تھے بات ختم ہو گئی۔ چنگی مندی اوے سجنا کولو تے 100 وار ہو جان دی، یار یاران دا گلا نہیں کر دے، تے اصل پریت جنان دی، اوے علم دانا مان کری تو تے نہ آکھی میں پڑے او جبار کہار صداوے تے روڑ دے وے دودھ کڑے اوے کالے والے جد بگے آئے تے موت سنیا آیا، اوے کر کچھ فکر قبر دا بیلی تے کیوں دل کھیڑے لایا، شام پئی شام
پئی تے دیگر ویلا اوے پنچھی گرانو آئے اوے او نہیں آندے پھر محمد تے موت جنانو لے جائے تے سہ جوڑ میں سنگت دے ویکھے تے آخر وتھاں پئیاں اوے جنہاں دے بن ایک پل نہیں سریندے او شکلاں یاد نہ رہیاں اللہ کو دعا ہے کہ اللہ اپنے دین دے غلبے واسطے سانو منتخب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین